لہندے پنجاب والیاں نوں السلام علیکم تے چڑھدے پنجاب والیاں نوں ست سری اکال۔ تے لو جی، اسیں آئے آں اج اپنے ڈیرے چ۔ تے اج اتوار دا دن سیگا، چھٹی سی، اس کر کے سوچیا کہ چلو ڈیرے دی چکر لا آئیے۔ تے تہانوں دکھا رہے آں اپنے ڈیرے چ رکھے ہوئے پرندے۔ ایہہ جی پرندے جیہڑے نیں، ایہہ چوزے نیں، اصیل مرغیاں دے بچے نیں۔ اور ایہناں دے جیہڑے اصیل مرغیاں اور مرغے نیں، ایہناں دی قیمت 10 توں لے کے 25,000 روپیہ تک اک پر پیس ہے۔ تے ایہہ نال مور پھر رہے نیں جی۔ تے باقی ایہناں نوں جیہڑا وا اوہ دانا پانی پاؤن واسطے ایہہ ساڈے بھائی ویر نیں چھوٹے، ایہناں دی بہت کیئر کردے نیں، بہت حفاظت کردے نیں۔ تے باقی ایہہ ساڈا اک ہور چوہدری صاحب آ رہے نیں، ایہناں نوں اسیں پپو قریشی دے ناں توں پکاردے آں۔ تے ماشاءاللہ ایہہ وی بڑے محنتی بندے نیں۔ تے باقی چلو آؤ ہن تہانوں اسیں وزٹ کراندے آں اپنے باقی ڈیرے دا، تے اوتھے تہانوں باقی جیہڑے جانور نیں اسیں ایتھے ساڈے ڈیرے چ، اوہناں دے بارے تے تفصیل نال دسدے آں۔ ایہہ جی مجھاں نیں، ایہہ مجھاں بہت اعلیٰ قسم دیاں مجھاں ہیگیاں۔ تے نال ایہہ گاواں نیں، ایہہ گاواں جیہڑیاں نیں ساہیوال نسل دیاں گاواں نیں تے بڑیاں اچھیاں تے بڑیاں سوہنیاں اور باقی دُدھ دے معاملے چ وی بہت بہترین نیں۔ تے چلو ہن آپاں چلدے آں جی، تہانوں ڈیرے چ رکھے ہوئے کبوتر جیہڑے نیں اوہ دکھاندے آں۔ ایہہ جیہڑے کبوتر نیں جی، ایہہ بہت اعلیٰ قسم دے، اعلیٰ نسل دے کبوتر نیں۔ ایہناں دے نال کچھ کبوتر جیہڑے نیں، اوہ جنگلی کبوتر جیہنوں کہندے نیں، جنگل والے جیہڑے پرندے نیں، جنگل دے کبوتر رہندے سن، اوہ وی ایہناں دے نال رہ رہے نیں۔ اوہناں دی وجہ ایہہ ہے کہ ایتھے دانا پانی بہت بہترین طریقے نال، ٹائم نال ملدا آ، تے ایداں سمجھ لو کہ اوہناں نے ایہناں دے نال یاری لا لئی آ، تے اوہ وی ہن ایہناں دے نال ہی ایتھے جیہڑے نیں 24 گھنٹے اوہ رہندے نیں۔ تے ہن تہانوں لے کے چلدے آں اسیں بکریاں دے فارم وچ۔ اس توں پہلے کہ بکریاں دیکھیے، ایہہ تالاب آ جی۔ ایہہ تالاب جیہڑا آ، ایہدے وچ پانی جیہڑا سٹور کیتا آ، ایہہ پانی اس مال نوں پلان واسطے سٹور کیتا جاندا آ۔ بعض اوقات نہر بند ہو جاندی ہے، فیر پانی دی پین the واسطے، مال واسطے نہیں ملدا، پرابلم بن جاندی، جیہدی وجہ نال ایہہ پانی اسیں سٹور کیتا ایتھے۔ ایہہ نہری پانی آ جی۔ نہری پانی جیہڑا وا اوہ ہر اتوار دی اتوار جیہڑا رقبے نوں سیراب کردا آ۔ اوہدے وچ فیر پانی اسیں کچھ جیہڑا وا اوہ ایتھے محفوظ کر لئی دا۔ تے چلو ہن اسیں دیکھدے آں اپنی بکریاں نوں۔ تے ایہہ جی ساڈیاں ایہہ بکریاں نیں، ایہہ بہت اچھیاں بکریاں، بہت اعلیٰ قسم دیاں بکریاں نیں۔ تے چلو جی، ٹھیک ہو گیا، اج واسطے اینا ہی کافی۔ تے اسیں امید کردے آں کہ تہانوں ساڈی ایہہ کاوش، ساڈی ایہہ ویڈیو تہانوں پسند آئی ہوئے گی۔ اگر اچھی لگے تے سبسکرائب وی کر لو، اس توں علاوہ لائک we کرو، شیئر we کرو اور اچھے اچھے کمنٹاں نال وی سانوں اپنی رائے دا اظہار ساڈے نال کرو۔ ٹھیک آ، رب راکھا۔